نوجوانوں جڑ ویلے پاں اپنے پتر نو پتھر تے لٹا لیا قمیض اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوٹا پتر دے سینے تے رکھ لیا چھری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتیاں نے عرض کی یا اللہ بڑے بڑے امتحان لینی اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کی یا اللہ بس کر دے ابراہیم نے فرمایا فرشتوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے ان آیات چ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ علماء تشریف فرمانے لام تقید بنون تقی ثقیلہ جدو لام اور نون دونوں تقید دے آ جاون تے ایک قسم دے معنی دے دینے اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندیاں میں تینوں ضرور آزماواں گا بے ضرور آزماواں گا یعنی کہ دو مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تینوں ضرور آزماواں گا عرض کی تھی یا اللہ کس طرح آزماوے گا اللہ نے فرمایا میں تیرے کل 5 امتحان میں تیرے کل 5 پرچے 5 پیپر لواں گا 5 پیپر کھڑنے اللہ کریم نے قرآن مجید چو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا میں تینوں خوف دے کے آزماواں گا دوسرا پرچہ اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالْجُوء میں تینوں بھوک دے کے آزماواں گا تیسرا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ میں تیرے مال اچھ گھاٹا پا کے آزماواں گا چوتھا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَالْأَنفُسِ میں تیری جان لکے آزماواں گا پنجواں امتحان اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالثَّمَرَاتِ میں تیرا پھل یعنی اولاد لکے آزماواں گا 5 امتحانات دا اللہ نے قرآن چو ذکر فرمایا اس آیت پاکے مگر آخر تے جا کے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا جڑا انہا 5 امتحانات تے صبر کر جائے ان رب والو مبارک باد ہوئے تے بشارت ہوئے فرمایا صابرین مبارک ہوئے گرامی قدر حضرات یہ امتحان کیوں ضروری نے یہ تے بحث کراتے بڑا وقت درکار ہے بس ایک ہی مثال ہے جو تو انہوں ساری گل عرض کر جاواں شاہ جی میں اپنے تاجدار چورہ شریف اپنے بابا جی حضور دی بارگاہ چک دیر حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کی تھی آپ میں نے فرماما لگے تسبیح ہے میں کہا جی تسبیح ویخ کے تے فرماما لگے اس تسبیح وچ 100 دانے نے میں عرض کی تھی جی تے فرمان لگے ویخ تسبیح وچ ایک امام ہے میں عرض کی تھی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویخ تسبیح دے ہر دانے چو دھاگا ایک بار گزریا پر جڑا امام ہے ادھے چو 2 باری گزریا میں عرض کی تھی جی آپ فرماد نے جنہ دنیا دا امام بننا ہوئے نا انہوں نے دھاگا بھی مصیبتان دا 2 مرتبہ گزارنا پہندا ہے جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے پتہ چلے آکے امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے انی جاعلک للناس اماما مسجد دا بھی امام ہوتا ہے تسبیح دا بھی امام ہوتا ہے آج جڑا تسی اپنے کھیت تے پیری دے درمیان بننا بنا دے نا 2 خطیانو تقسیم کرنا واسطے جڑا خط جنہوں بننا کہہ دینے عربی دی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے صدر کا امامک انسان دے سینے نو بھی امام کیا جاندہ ہے کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چل دے مسجد دا بھی امام ہوندہ ہے تسبیح دا بھی امام ہوندہ ہے مستری تے مامار اپنی دیوار نو سدھا رکھن واسطے جڑی دھاگے دی ڈوری بن دے جنہوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بی امامہم اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دے وانگے اعلان کرانگے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پچھے آ جاؤ اپنے امام دے پچھے آ جاؤ امام بنن واسطے انسان نو امتحان دینا پہل دے وہ امتحان کیوں ضروری ہے
میرا دل کردا میں پہلے ایدہ ترجمہ حضرت پیر باہو کو نہ کروا کے دے ماں آپ ارشاد فرما دے لیں عاشق ہوئے کہ عشق کماوے دل رکھی بانگے پہاڑا منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدیوں نہ چکیے باہو پاویں کافر کیم ہزار فرما دینے عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا اتھے پتر کوہانے پہندے نے اتھے سیر نیدیاں دیا نوکہ تے چڑھ دے نے اتھے خاندان اجاڑنا پہندے اتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پہندے نے کیوں؟ جی عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول چ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نا نہیں باپے کے اندر یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا تو اللہ نے بھی انسان نو فرمایا بندیا میں تیرے کل 5 امتحان لینے نے میں تیرے کل 5 پیپر لواں گا یا اللہ پھر اللہ فرماتا پھر جو پاس ہو جائیں وَبَشِّرِ الصَّابِرِينَ انہاں جو سب تو ڈاڈا امتحان او اولاد دا امتحان ہے وَالثَّمَرَاتِ اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دیو نبی نے جنہاں نے 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں گے پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن دے جب تک امتحان نہ دے تب تک امام نہیں بن سکتا امام حسین بھی اور سے ابراہیم دی نسل چسن آپ نے کربلا چ امتحان دیتے تے پھر پاس بھی فرسٹ ڈویژن چوئے تے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہندے وہ بولے جدہ امام حسین ہے بھائی جدہ امام حسین ہے بولے اچھا سبحان اللہ امام ادو بندہ جدو امتحان دے وے اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا فرما انی جاعلک للناس اماما تینوں اسی لوگاں دا امام بنامن والے ہیں گرامی قدر حضرات امتحان کی میں دیتے آپ جے میں خوف دا پرچا پوکھ دا پرچا مال چے گھاٹے دا پرچا پھر میں جان دا پرچا پھر میں اولاد دا پرچا سناوائے تے بڑا وقت درکار ہے نا میں بس 2-4 بات عرض کرنی ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چو گزرے بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار بھی پہنے آسی آپ نے کسی نے ایک دن عرض کی تھی حضور سونا تے کتے دے گلے بچ جملہ سنو سونا تے کتے دے گلے بچ آپ نے فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں سید عالم نے فرمایا جدے گھر جو غریبی ختم نہ ہوئے او محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت دا روپ لے کے تے پڑھ دے کینے
سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت ابراہیم دے کنا چ جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرمان لگے او کڈا سونا میرے رب دا نام لیندے ہو، ایک باری پھر لے آجے۔ انہاں آکھیا نا نا ابراہیم کوئی مول لگ دے۔ آپ نے فرمایا انج کرو آ میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو 6,000 میں رکھ لینا، ایک باری میں میرے یار دا ذکر تے سناؤ۔ فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملکوت سبحان رب سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرت ابراہیم چیخ مار کے بے ہوند ہو گئے، تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے۔ انہاں آکھیا جی کو مول لگ دے، فرمایا آ جڑی 6,000 بکریاں میریاں نے آ بھی رکھ لو، میں میرے یار دا ذکر سنایا جے۔ فرشتہ پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت۔ پھر چیخ مار کے بے ہوش ہو گئے، اٹھے فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے۔ انہاں آکھیا ابراہیم مول لگ دے، فرمایا بکریاں تے میں تہانوں دے دیتیاں ہن کی دیواں؟ انہاں آکھیا اساں مول بغیر ذکر نہیں سنانا۔ آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو، میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا، پر مینوں میرے یار دا ذکر سنا دیو۔ او فرشتے اصل حالت وچ آ گئے۔ انہاں آکھیا ابراہیم اساں تیریاں بکریاں کی کرنیاں، اسی تے فرشتے ہاں پر اج آ زمان آئے ساں، یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا؟ اللہ فرمایا جاؤ فرشتے آزما لو۔ تے فرشتے آکھیا سا آزما کے ویکھ لیا ہے، دنیا دار بھی یار چن کے بناتا، رب نے بھی یار چن کے بنایا ہویا ہے۔ اور میرا دل کردہ جے سمجھ گئے تے دا ترجمہ میاں محمد بخش کول کراواں۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دے لے آئے اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار کھری نہیں مل دے دن تکلیفوں لب دے نہیں جو محرم نے دل دے اے بن تکلیفوں اے لب دے نہیں جو محرم دل دے۔ نوجوان ابراہیم علیہ السلام نے کہڑے بلے مال دے وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ، کہڑے بلے خوف دا پرچہ بھی دے لے آؤ کہ وقت دا بادشاہ نمرود کہڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے، او دے دربار دے وچ کھلو کے ابراہیم علیہ السلام نے اودیاں جڑاں ہلا کے رکھ دتیاں۔ نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لے آؤ، ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لے آؤ، مال وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ، جڑے ویلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لے آؤ۔ پنجویں پرچے دی باری آ گئی، اللہ نے فرمایا وَالسَّمَرَا پروردگار نے فرمایا میں تیرے کھلو اولاد دا پرچہ لے کے آدم آما گیا، میں تیرے کھلو تیرا مال تیری اولاد لے کے آدم آما گیا۔ نوجوانوں اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نو بیٹا عطا کیتا، او ابراہیم نو بیٹا عطا کیتا کیتے بارے اللہ نے قرآن چ فرمایا فَذْكُرْ فِي إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صادق الوعد وكان رسولا نبيا۔ اللہ نے فرمایا او وعدے نو سچا کر کے وکھان والا او نبی اسماعیل۔ اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین، یا اللہ منو نیک تے صالح پتر عطا کر، منو نیک تے صالح پتر عطا کر۔ ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو، صالح تے نیک پتر منگیا کرو۔ جدو پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو۔ میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے،
نبی بھی پتر مانگدے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے نے اسماعیل اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان چکندے نے اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماعیل ابراہیم علیہ السلام کہندے سن سن میرے اللہ اسماعیل پتر آیا تو دا نام رکھ دیتا اسماعیل سبحان اللہ او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے گی کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر چ اللہ نے پتر عطا کیتا میری ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہووے تے حضرت سارا دوسری بیوی حضرت حاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیا ایک بھی جو حاجرہ جو اسماعیل ہو گیا نا تے حضرت سارا کو برداشت نہ ہویا تے فرمان لگیاں ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے حاجرہ دے گھر ہی رہندے ہو کیوں او دے جو اللہ نے تو پتر دے دیتا ہے تے میرے کو برداشت نہیں اے ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جی میں حاجرہ کہہ دیئے جی میں سارا کہہ دیئے اون جی کر لو اللہ دے نبی ابراہیم نے حاجرہ نو نال لکیا لیا پتر نو گودی چکیا تے جڑے میلے ملک شام چو نکلے نا تے بی بی نے اے نہیں پوچھا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار اور نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے ستو تھوڑی جی کھجورہ لے کے تھوڑا جا پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹورے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا کہ اللہ نے فرما ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا ایسے جنگل چ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نے بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورہ تے پانی کول رکھیا تے آپ ٹر پہ اس ویلے بی بی بولی تے بی بی نے بول کے پاس اتنا سوال کیتا حضور مینوں کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام نے ایسا کر کے رو کے آسمان پل ویکھیا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کیتی کہہ لگی حضور فکر نہ کرے ہو یہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہاریاں تے ہون کدے ضائع نہیں ہون دیندا تسی بولے ہی نہیں سبحان اللہ کدے غور کیتا جے بچے نو ماں ہوا اچھالے تے بچہ ہسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے کیوں حالانکہ ماں بھی اچھال رہی ہے تے کوئی اور بھی اچھال رہے ہے ماں والی بچہ ہسدا ہے تے کسی اور والی روندا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں نے مینوں ڈگن نہیں دینا او بندیا تینوں اپنے رب تے اینا تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا اس بی بی دا توکل وے اس بی بی نے بس اینا پوچھا کدے سہارے چھڑ چلے ہو ابراہیم نے آسمان والے اشارہ کیتا کہ حضرت بی بی حاجرہ کہہ لگی ہیں جے او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نہ لجاؤ جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا ان اللہ لا یضیع اجر المحسنین اور نہیں ضائع ہون دیندا ابراہیم بیوی تے پتر نو چھوڑ کے ٹرے نالے روندے جا رہے تے نالے دعاواں کر دے جا رہے کہندے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے آ ویکھ میں جنگل بیابان چ چھڑ کے ٹر چلے ہاں انہاں نو بھکھا نہ رکھی انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو نمازی رکھی اپنے بیڑے دا گوانڈی رکھی یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری دعا اودو کیتی جدو تھے پہاڑ پتھر جنگل بیابان سے کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری اج بھی مکے ٹر جاؤ مکے کوئی پھل نہیں ہوندا
کوئی پودا نہیں ہوندا، اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے، اوتھے پھل کوئی نہیں ہوندا، پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نو پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا وہ مکے چوں ملدا ہے۔ اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے۔ کیوں؟ ابراہیم نے دعا کیتی سی، آکھیا یا اللہ انہاں نوں پھلاں دا رزق دیویں۔ کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے، مکے والے بہ کے کھاندے نے۔ یہ دعا ابراہیم خلیل اللہ دی، یہ دیتے میں الحمدللہ جب بحث کرا میں نے وقت درکار ہے، تسی انٹرنیٹ تے سن لیا جے، میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے، او دے چے سارا کچھ موجود ہے۔ بس میں آج تو انہوں آخری امتحان سناون لگا۔ ابراہیم بیوی تے پتر نو چھڑ کے ٹر گئے، ملک شام گئے، ان بیوی گودی چلے کے پتر نو بیٹھی گئے، پانی پیوی جا رہی، ستو کھادی جا رہی تے کھجورہ کھائی جا رہی، پتر نو دودھ پلائی جا رہی۔ نوجوانوں ایک دن گزریا، 2 دن گزرے، نہ جانے کتنے دن گزرے، پانی مک گیا، ستو مک گئی، کھجورہ مک گئی۔ بی بی حاجرہ اپنے پتر نو لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی ہے۔ ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح صبح ملک شام تو براق تے بیٹھ دینے، دوپہر ویلے اوس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نو چھوڑ کے گئے، سارا دن پتر دے نال گزار دینے، شام نو براق تے بیٹھ دینے تے ملک شام واپس حضرت بی بی سارا کل دوسری بی بی تے پتر اسحاق کل چلے جاندے نے۔ اس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا، اس بی بی حاجر چوں اللہ نے اسماعیل دیتا، اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے، اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے۔ گرامی قدر حضرات، ابراہیم نے 2 پتر مانگے، ایک آب زمزم والا، ایک آب کوثر والا، ایک مکے والا، ایک مدینے والا۔ ایک اسماعیل مانگیا تے ایک رب دا حبیب مانگیا۔ ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا مانگیا، رب حب لی من الصالحین کہہ کے اسماعیل مانگیا۔ رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چو عطا کیتے۔ ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آوندے رہے جاندے رہے جاندے رہے تے آوندے رہے، پتر جوان ہوندا گیا ہوندا گیا ہوندا گیا۔ رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معہ السعی، فلما بلغ معہ السعی، جدوں پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا، باپ تے پتر دا کندھا برابر ہو گیا، پتر جوان ہو گیا۔ ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آندے نے، ادھر اسحاق جوان ہو گئے تے ادھر اسماعیل مکے چ جوان ہو گئے، ملک شام وچ پتر اسحاق جوان ہو گئے، اوتھے بی بی سارا، ایتھے بی بی حاجرہ۔ نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا، پتر بھی جوان ہو گیا۔ اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھیا، پڑھا قرآن مست ہو گئے ہو، چلو میں پڑھ دینا پھر بھی۔ اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معہ السعی قال یا بنی انی اری بالمنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ اللہ من الصابرین۔ ان قرآن رب نے اس خواب دا ذکر فرمایا۔ ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کانے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے۔ سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا، کنے 100 اونٹ قربان کر دیتا۔ اگلی رات لیٹے تھے، پھر فرشتہ خواب چاہیا تو انہیں آکھیا اللہ واسطے قربانی دے۔ صبح اٹھے 100 گائے قربان کر دیتی، پھر رات لیٹے، پھر فرشتہ خواب چاہیا انہیں آکھیا اللہ واسطے قربانی دے۔ صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا۔ آج بھی ویکھ لو اوہی 3 قربانیاں دیتی جا دیا، یا اونٹ دی، یا گائے دی، یا دمبے دی۔ 3 دن قربانی کی تھی، چوتھے دن فرشتہ پھر خواب چاہیا، انہیں آکھیا رب فرماندہ جڑی سارے تو پیاری چیز ہے نا او قربان کر۔ تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا، خیال آیا اچھا رب اسماعیل پیا مانگدا ہے، اسماعیل پیا مانگدا ہے۔ اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام صبح اٹھے، ملک شام تو براق تے بیٹھے تھے آگے ملک مکہ دے اندر، پتر نو بٹھا کے فرمان لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔
فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا، تیرا کی خیال ہے؟ واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں۔ کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ عرض کی تھی ابا جی جیڑا حکم ملیا پورا کرو۔ آؤ ہن میں تینوں باپ تے پتر دا، ماں تے پتر دا پیار سناواں۔ آؤ تو ہاڈے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دے ماں۔ نوجوانوں جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں، جے اج دا پتر ہوندا کہندا ابا جان مینوں تے میری ماں نوں جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو، میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے، میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے، اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باپ والا روب پاون دی عادت ہے، ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو، ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں، میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے۔ پر اس ویلے باپ نے جدوں آکھیا پتر میں تینوں ذبح کرنے آیا، پتر نے اپنی گردن نیویں کر دیتی، عرض کیتی یا ابت فعل ما تؤمر، عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو۔ نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نوں فرمایا تیاری کر لے، ادھر بی بی ہاجرہ بھی سمجھ گئی ہوں کہ بی بی بھی نبی دی ہے، ماں بھی نبی دی ہے، فرمایا ہاجرہ میرے پتر نوں تیار کر، انہوں میں دعوت لے کے جا رہا ہوں، ایک رسی پکڑ لی چھری پکڑ لئی، ماں دی ہے، ماں سمجھ گئی میرے پتر دے امتحان دا ویلا آ گئی ہے، اما پتر نو کمرے چ لے گئی، پتر دیاں زلفاں نو تیل لگایا، تے زلفاں سوار دی روندی ہے، ماں سرما ڈال دی روندی ہے، ماں کپڑے پہنا دی روندی ہے۔ حضرت اسماعیل نے پوچھا امی روندے کیوں؟ اما نے متا پڑھ کے سینے لا لیا، چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا، اج ماں دیاں تربیتاں دا امتحان آ گیا، تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے، اپنے ابو دے سامنے بولی نا، پترا جی اج ابے دے سامنے بول پیا، قیامت تک دنیا نے کہنا ہے اے خون دے چنگا سی دودھ پھیڑا سی، تے پترا ماں دے دودھ نوں لیکھا نہ لاویں، دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پیا، تے پترا میرے دودھ نوں لیکھا نہ لاویں۔ اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی، اس ماں نے پتر نوں پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا، پتر نے ماں دے گلے لگ کے آکھیا ماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے، خون ابراہیم دا ماں، ابا جی چھری بھی پھیر دین گئے، دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپا گا، قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن، ماما تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن گے۔ نوجوانوں سمان نے تیار کر کے ڈوریا، تیار کر کے ڈوریا، ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ڈورے۔ علامہ اقبال دی روح تڑپی، ساڑھے سیال کوٹ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس کو کس نے اسماعیل کو آداب فرزند دی۔ علامہ اقبال حیران ہو کے فرماتے ہیں اسماعیل جتھے تو پلیا سائیں اتھے تے سکول بھی کوئی نہیں، کالج کوئی نہیں، یونیورسٹی کوئی نہیں، مدرسہ کوئی نہیں، پھر تینوں پیو دا ادب کنے سکھایا؟ تینوں پیو دا ادب کنے سکھایا؟ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی؟ فرماتے ہیں مکتب تے اتھے ہے نہیں سی، کہ نظر دا کمال سی نا، یہ اس ماں دی تربیت سی جن نے پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں، پترا ابو ذبح بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی، باپ دے سامنے نہیں بولی دا۔ نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا، آئے وادی مینا دے اندر، باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرمایا پتر میں تینوں ذبح کرنا آیا۔ اس پتر دی سعادت مندی ویکھ جن نے گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو۔ نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا، سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی،
تے آکھے ابو جی میری قمیض کول رکھ لو تے میری امی نو دے دیا جی، کیونکہ میں دنیا تو جوانی چ ٹر چلے ہاں، چڑھ دی میری جوانی ہے، میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا، میری قمیض نو اکھیاں نہ لو گی، ٹھنڈ پہ جائے گی۔ ابا جی ذرا اے رسی جڑی لیاندی نے تے میرے ہاتھ تے پیر بند لو، کیونکہ تسا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پہ جائے، کدھر بے ادبی نہ ہو جاوے۔ ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے وے، آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو، کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے۔ ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا، نوجوانوں جڑ ویلے پاں اپنے پتر نو پتھر تے لٹا لیا، قمیض اپنے کندھیاں تے رکھ لئی، اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا، چھری پتر دے حلق تے رکھ لئی، آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں، حوراں دیاں چیخاں نکل گئیاں، فرشتیاں نے عرض کی یا اللہ بڑے بڑے امتحان لینی اسی بولے نہیں، یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا، عرض کی یا اللہ بس کر دے بس کر دے۔ ابراہیم نے فرمایا فرشتوں ہٹ جاؤ، اج جلیل تے خلیل دا معاملہ ہے، اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے۔ ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ، نوجوانوں چھری پھیر دینے، چھری پھر دی رہی، حلق کٹیا نہیں جا رہے آؤ۔ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ، ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو، ابا جی ذرا چھری پھیری آج۔ ابراہیم نے 70 بار چھری پھیری، اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ، چھری نو زور نہ پتھر دے مارے آؤ، پتھر دے 2 ٹکڑے ہو گئے، فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی، میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی؟ کہن لگی ابراہیم دس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑیا؟ فرمایا اگ نو اللہ دا حکم سی۔ چھری کہن لگی لج پالا اگ نو تے اللہ نے ایک باری حکم دیتا، میرے ابراہیم نو ساڑی نا، مینوں اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دیواں گا۔ ابراہیم پھر بھی ڈولے نہیں، فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ، جیڑا مینوں حکم ہے میں کری جانا، جیڑا تینوں حکم ہے تو کرتا، جیڑا مینوں ہے میں کری جانا۔ ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا۔ عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو۔ ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے، اگے کی ہویا؟ پڑھا قرآن، او بولو یا سبحان اللہ۔ اللہ نے رجاعت فرمایا فلما تجلی فلما اسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين۔ چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتله للجبین، فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی، اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین، فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر۔ ابراہیم تیری عظمت تو صدقے جاواں، ادھروں ہی بس دی آواز آئی ہے، انہیں بس نہیں کیتی، انہیں جو مگیا سائیاں ہوئے دیتا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی، پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے، پھر آواز آئی، ہن نہ پھیری ہن نہ پھیری۔ پتر چکتے گھر لے جائے دی جگہ دمبا ذبح ہو گیا، کیوں؟ اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی، پیشانی زمین تے رکھی، گل سمجھ، جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی۔ اللہ فرماتا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر، تیری بھی جان چھوٹ جائے گی۔
بندے دی جان ہی ادو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے وے فلما اسلما وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دمبا ذبح ہو گیا دو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نہ کھانا کھا کے تے ابراہیم فرماندے نے پتر ویکھ میں کڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہنے لگے سخی تسی بھی وڈے ہو پر ماں وڈا سخیاں فرما پترا تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تساں تے اودا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے اکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرمان لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا تے اسماعیل کہنے لگے جان میں دیتی تے ربا تو کیویں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعاں دی یاداں تازہ کر دیتی ہے قیامت تک قربانی ہوندی رہے گی تے تواڈیاں یاداں تازہ ہی رہن گیاں وڈا سخی میں رب ہی ہاں میں نے پتا گل بہار والے بڑے شاہ جی سیانے بندے نے میں ہمیشہ سال چ ایک دو باری تواڈی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال دو مرتبہ تواڈے پنڈ شاید سال وچ ہونا کہ ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے نے تے ہضم کر جاندے نے سارے رات دے 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تساں مینوں 2 بجے تقریر دے دیتی ہے میری روزانہ واری 3 بجے ہوندی ہے آج کل میری تواری 3 بجے آ رہی ہے تو 3:15 3:30 بجے فجر دی اذان بھی ہو جاندی ہے ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوندی ہے تے ادھی بعد وچ ہو رہی ہے تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دیا راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملدا روزانہ پاکستان وچ رات بھی لاہور ساں تے یہی چکر سی تو ہن سیالکوٹ تے اج 2 بجے ماشاءاللہ ٹائم ملے اج اپنے سیالکوٹ تے جو سفر ودتا جاندا ہے میرا ٹائم اور اگے جاندا واہ کہ رب تعالی اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ ساڈی اج دی رات قبول فرمائے بابا جی حضرت بابا جی پیر سید ڈھولن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ بخاری دے درجات بلند فرما کے آپ دے فیوز و برکات توجہات اللہ کریم سانو سارے نو نصیب فرمائے میں شکر گزاراں نقیب محفل برادر عزیز جناب محمد حامد منیر قادری صاحب محمد عثمان قادری صاحب میرے انتہائی معزز و محترم جناب حافظ کیسر رضا چشتی صاحب بھائی محمد شاہد لبا صاحب حافظ محمد عثمان صاحب اور تمام اس محفل مبارکہ دوں سجاون واسطے کاوشاں کرنے والے دامے درمے قدمے سکھنے جس بھی حوالے نل جنہیں محفل چہ حصہ لیا اللہ تبارک و تعالی سب دی حاضری قبول فرما کے بابا جی حضور دا صدقہ اللہ سارے نو دنیا و آخرت دی ساریاں بھلائیاں نصیب فرمائے میرے واسطے جنہ جنہ نے بھی اچھے کلمات خیر ادا کیتے نے میں دعا گو ہاں کہ انہ دا حسن ظن نے اللہ انہوں قائم دائم رکھے منوں کو پوچھے تیری اوقات کیے تو میری اوقات بس ہوئی ہے کہ میں کہنا ہونا کہ خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں یہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے بس ایک کریمہ دی مہربانی ہے سائیں قبول فرما لیں میں حضرت صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دا پیر احمد شاہ صاحب دا اور خصوصاً بھائی شاہد لبا صاحب دا شکر گزار ہاں جنہ ایک مرتبہ پھر محبت دا اظہار فرمایا اور بابا جی حضور دے قدمہ چ بیٹھن دی سانو سب نو سعادت نصیب فرمائی